دوسرا حقوق اللہ اکبر اللہ دوسرا حقوق دھیان دینا سنیا جے 4 حقوق بیان کرنے تے گل ختم ہون کرانگا تے دوسرا حقوق ہے وے ہر بندہ اپنی اولاد نو ادب سکھائے ادب سکھائے ادب سکھائے صحیح البخاری دی دلیل ہے صحیح البخاری دے اندر لکھیا ہے ایک دن میرے پیغمبر نے کی کیتا میرے پیغمبر دے سارے صحابی بیٹھے نے تو میرے نبی دے سارے صحابہ دے اندر نا حضرت عبداللہ بن عمر بھی بیٹھے نے تو میرے نبی نے ایک سوال کر دیتا میرے نبی فرماندے نے میرے صحابہ دسواں والا او کیڑا درخت ہے جیدہ پتہ نہیں ڈگدا میرے نبی فرماندے نے او کیڑا درخت ہے جیدہ پتہ نہیں ڈگدا تو سارے صحابہ سوچن لگے ہون کی دسا نبی پاک نو حضرت ابو بکر بھی بیٹھے نے عمر بھی بیٹھے نے عثمان بھی بیٹھے نے مولا علی بھی بیٹھے نے میرے نبی دے سارے ہی یار بیٹھے نے تو سارے صحابہ سوچن لگے کیڑا درخت ہے جیدہ پتہ نہیں ڈگدا ہون کی دسا تے حضرت عبداللہ بن عمر سن بالکل چھوٹے جے سن تے حضرت عبداللہ کسے نہ سوال جواب دیتا کسے نہ جواب دیتا کسے نہ جواب دیتا تے حضرت عبداللہ بن عمر کار دے اندر گئے نے تے حضرت عمر بن خطاب بھی کار دے اندر پہنچ گئے نے جا کے آندے نے ابو جی میں نو پتہ سی یہ کیڑا درخت ہے فرمایا کیڑا درخت ہے کہن لگے کھجور دا درخت ہے جیدہ پتہ ہی نہیں ڈگدا اللہ اکبر اللہ تے حضرت عمر فرماندے نے پتر اگر دس دیندہ والا تے میرے میں فخر محسوس کردہ کسے نو نہیں پتہ لگیا میرے پتر نو پتہ لگ گیا ہے تے سنیا جے ذری تربیت کی گل سنیا جے تے حضرت عبداللہ بن عمر فرماندے نے پتر ابو جی میں تا نہیں دسیا اس جگہ تے ابو بکر بھی بیٹھا سی اس جگہ تے عثمان بھی بیٹھا سی اس جگہ تے مولا علی بھی بیٹھے سن میرے نالوں وڈے بیٹھے سن میں تا نہیں سی بولے ابو جی میں آکھیا کدھر ابو بکر محسوس نہ کر جان میں آکھیا کدھر عثمان محسوس نہ کر جان میں آکھیا جی کدھر مولا علی محسوس نہ کر جان ابو جی میں تا نہیں بولیا اس مجلس دے اندر میرے نالوں وڈے بیٹھے سن ادب سکھا اپنی اولاد نو ادب سکھا اے تیری نکی جی اولاد ہے 7 سال دا پتر ہے تے ابے دے سامنے ٹر ٹر کردہ نظر ہوندا ہے اماں ماڑی جی گل کرے اماں نو کد کے پے جاندا ہے اے کیوں ہوندا پیا ہے اے اولاداں نافرمان کیوں نے تینوں ادب نہیں ہوندا تو وڈیاں دا ادب نہیں کیتا اگر اج وڈیاں دا ادب کرے گا تو تیری اولاد تیرا ادب کرے گی اج وڈیاں نو جی کر کے بلائیں گا کل تیری اولاد تینوں جی کر کے بلائے گی اللہ اکبر اللہ دوسری دلیل ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر دا ایک یار ہے میرے پیغمبر دا ایک صحابی ہے تے میرے نبی دے نال بہ کے کھانا کھا رہے او ادھر سنو مولویو بچیو سارے دھیان میرے حل کرو میرے نبی دا یار ہے عمر بن سعید رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ اینج کر کے کھانا کھا رہے نے تے کھانے دے اندر اینج کر کے اپنے منہ چھڑ کے مثلاً جڑا اپنا او دے منہ دے اندر جڑا لقمہ ہے اپنے برتن دے اپنے سامنے کو چھڑ کے دوسرے کی ہاتھ مار دیتا تو میرے پیغمبر نے ہاتھ پکڑ لیا ہے تربیت سیکھ لو اینج کر کے میرے پیغمبر نے اپنے صحابی دا ہاتھ پڑ لیا بچے دا ہاتھ پڑ لیا فرمایا یا غلام سم اللہ پتر بسم اللہ پڑھی یا کہ نہیں پڑھی ویکھو تربیت انہوں آندے نے تربیت اولاد دا حقوق دوسرا کیڑا ہے انہوں ادب سکھانا ہے انہوں کردار سکھانا ہے اللہ اکبر اللہ دوسری دلیل صحیح البخاری دی تے میرے نبی نے ہاتھ پکڑیا فرمایا یا غلام سم اللہ میرے پتر اے میرے صحابیہ بسم اللہ پڑھی یا نہیں پڑھی بسم اللہ پڑھ لئیے تو پھر میرے نبی نے فرمایا کل مما یلیک پتر اپنے سامنیوں کھانا ہے پتر دوسری اگوں نہیں کھانا چھوٹے بچے ادھر میرے التیان کرو انہوں نے تو انہوں کچھ دسنا نہیں دسنا میں تو انہوں دس رہے ہاں اللہ اکبر اللہ تو میرے نبی فرما دینے کل مما یلیک پتر اپنے اگیوں کھانا ہی پتر دوسری اگے ہاتھ نہیں مارنا اے نہیں کوئی چنگی جی بوٹی وے کے پٹ وے کے دوسرے کو کھچ لیا نا کل مما یلیک اپنے اگیوں کھانا ہے اے میرے نبی نے تربیت بکھائی ہے اے میرے نبی نے تسبیح بکھائی ہے اے میرے نبی نے
کردار دسیا ہے. یہ دو حدیثاں ہو گیا. تیسری حدیث سن لو. اللہ اکبر اللہ. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی 14 سال دی عمر دے اندر مفسر قرآن بنے نے. 14 سال دی عمر دے اندر تے آ 14 سال والے بندے نو میں بھاویں کسے وڈے نو کھڑا کراں مینوں دسو ہاں سورت فلق دا کسے نو پورا ترجمہ بھی ہوندا ہے؟ ایت الکرسی دا ایک بندہ ترجمہ سنا سکتا ہے؟ 14 سال دی عمر دے اندر حضرت عبداللہ بن عباس مفسر قرآن بن گئے نے. ایک دن کی کرتے ہیں رات نو حضرت میمونہ رضی اللہ تعالیٰ انہاں دا کچھ رشتہ سی حضرت میمونہ دے نال ہے. حضرت میمونہ دے گھر دے اندر چلے گئے نے تے حضرت میمونہ فرماندیاں نے کتے آئے ہو؟ کہندے نے اج میں تواڈے گھر دے اندر رہنا ہے. توجہ میری طرف کرو, توجہ میری طرف کرو. آندے نے اج میں تواڈے گھر دے اندر رہنا ہے. فرمایا پتر ساڑھے گھر دے اندر تی جگہ کم میں ایک چارپائی ایک بسترہ نبی پاک دا ہے تے ایک بسترہ میرا ہے. فرمایا نا جو مرضی ہوئے آج میں تواڈے گھر دے اندر ہی رہنا ہے. فرمایا کرنا کی چاندے ہو؟ فرمایا کہ میں نبی پاک واسطے تہجد وقت پانی دا برتن پر کے رکھنا ہے. میں نبی پاک دی خدمت کرنی ہے. میں نبی پاک دا مسلح بچھانا ہے. میں نبی پاک دے ہتھاں نوں دھونا ہے. میں نبی پاک دے ہتھاں دے اوتے پانی پانا ہے. اس وقت ٹوٹیاں ہے کوئی نہیں سنے. آج جڑے لوٹے ہوندے نے انہاں نال وضو کرایا جاندا. حضرت عبداللہ بن عباس رات نو سو گئے تے انتظار کردے رہے کس وقت میرے نبی پاک اٹھن تے میں نبی پاک دا مصلی بچھاواں. کس وقت میرا نبی جاگت میں نبی دی ہاتھ دھواواں. تے میرے نبی پاک تہجد دے وقت اٹھ گئے نے. حضرت عبداللہ بن عباس نے برتن پکڑیا ہے تے نہ او دے تو پہلے کی ہوندہ ہے جدو نبی پاک اٹھے نے تے حضرت میمونہ نو پوچھ دینے میمونہ جیڑا پانی ہے برتن دے اندر کنے پرے آئے. تے حضرت میمونہ رضی اللہ تعالیٰ عنہ کہن لگیاں نے اللہ دے نبی جی عبداللہ بن عباس انہیں پر کے رکھی آئے. تے میرے نبی نے دعا کر دیتی ہے. فرمایا اللہ جیڑا نکا جا بچائی 14 سال دا بیٹائی 14 سال تو بھی کم عمر ہے. اللہ انہوں دین دا عالم بنا. اللہ انہوں دین دا فاضل بنا. اللہ دے کلوں اپنے دین دا کام لے میں نو دسو آج ملک پاکستان دی کڑی مسجد ہے جس مسجد دے اندر حضرت عبداللہ بن عباس کا روایتاں نہیں بیان کیتیاں جاندیاں. اللہ اکبر اللہ. اس دن میرے نبی نے دعا کیتی ہے. آج اسی قیامتیاں دواراں تک حضرت عبداللہ بن عباس تا نا قیامتیاں دواراں تک لانگے. اللہ اکبر اللہ. میرے نبی دیاں جتیاں کنے سدھیاں کتیاں حضرت انس نے سدھیاں کتیاں. او دا نتیجہ کی ملیا؟ او یارو وڈیاں دا ادب کرو چھوٹے ہو بچے ہو. اپنے باپ دا ادب سکھو, اپنی ماں دا ادب سکھو, اپنے استاداں دا ادب سکھو. اللہ دی قسم اٹھا کے کہہ رہی ہاں آج جڑی جگہ تے اج میں کھلوتا میں اپنے والدین دیاں دعاواں دی وجہ دے نہ کھلوتا وا. اپنے استاد دیاں دعاواں دی وجہ نہ کھلوتا وا. اللہ اکبر اللہ. اگر آج ادب کرو گے کل ادب کراؤ گے. اگر آج ادب نہ کتابہ پیاندہ کل تو اڈا ادب کسے نہیں کرنا تو وقت دور نہیں. اللہ اکبر اللہ. آج نہ دی زندگی دی شام ہو رہی ہے. ایک وقت سی نہ دی زندگی دا سورج چڑھ رہا سی. آج بڑھاپے دے اندر نے کل اسی بھی بڑھاپے دے اندر جانا ہے. اللہ اکبر اللہ. اے 3 دلیلاں پہلا حقوق میں بیان کیتا ہے. سب تو پہلے اولاد نو نمازی بنانا ہے. دوسرے دلیل اور دوسرا حقوق تو آڈے تے وے اولاد دا اپنی اولاد نو ادب سکھانا ہے, کردار سکھانا ہے, وڈیاں دا ادب سکھانا ہے, چھوٹیاں دے نال ادب سکھانا ہے. تیسرا حقوق کی ہے؟ تیسرا حقوق ہے کہ اپنی اولاد دے درمیان انصاف کرنا ہے. اے میرے نبی دے کام نے, میرے نبی نے دسیا ہے اپنی اولاد دے درمیان انصاف کرنا ہے. اے نہ ہوئے جڑے بیٹے نے تینوں کچھ چیزاں کھوا چھڑیاں جنہیں تیرا ماڑی کوئی بہتی خدمت کر چھڑی او دے نال تو بہتا ہو جائیں تے جڑا پتر تیری خدمت نہیں کردا تو دے نال بے انصافیاں کریں. نا تینوں شریعت نے اجازت نہیں دیتی. آکھو گے قاری صاحب آ دی گل ہے الاحسان الا الاحسان, نیکی دا بدلہ نیکی ٹھیک ہے لیکن نبی پاک دی حدیث بھی سن لو. صحیح البخاری میں پیار پڑھا لگیا وا. صحیح البخاری دے اندر لکھیا ہے حضرت نعمان بن بشیر راوی دا نام یاد کر لو کی حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی میرے نبی دے کول چلے گئے نے. جا کے کہن لگے
اللہ دے نبی جی اے میرا پتر ہے تے میں اپنے پتر نو ایک غلام دینا چاہنا، نعمان بن بشیر۔ حضرت بشیر گئے نے نعمان اپنے بیٹے نو لے کے، آکھیا اللہ دے نبی جی آ جڑا میرا بیٹا نعمان نے میری بڑی خدمت کی ہے، بڑا میرے نال جان ماری ہے، میں نو ایک غلام دینا چاہنا، حوالے دا ذمہ دار اللہ دی خاص توفیق دینا۔